آپ نے فیصلہ کر لیا کوفے جان دا۔ کوفے جان دا جدوں فیصلہ کیتا، ساتھی اکٹھے کر لئے۔ انہاں نوں آکھیا، بھائی میں کوفے چلیاں۔ انہاں آکھیا، آقا حسین، نہ جایا جے۔ اگے کوفے والیاں تہاڈے بابے نال وفا نہیں کیتی تے تہاڈے نال وی انہاں وفا نہیں کرنی۔ فرمایا، نہیں، میں جانا ہے۔ اللہ دی رضا تے راضی ہاں۔ میں جنگ کرن نہیں چلیا، میں جہاد کرن چلیا۔ میں حق دے رستے تے چلیا۔ اچھا، فیصلہ ہو۔ ہن اعلان کیتا، میرے نال جائے گا عباس ابن علی، میرے نال جائے گا عثمان ابن علی، عمر ابن علی، عبداللہ ابن علی، جعفر ابن علی، علی اکبر، امام قاسم، وہب بن کلبی تے جابری شہزادے تے حنظلہ، اے میرے نال جان گے۔ گھروں چند خواتین تے نال چند میرے گھروں جیہڑیاں ساڈیاں خادماواں نیں، او نال جان گیاں۔ اعلان ہو گیا۔ کول اک غلام بیٹھا سی، دیوانہ ٹائپ۔ آہندا، حضور، اج جنہاں دا تساں اعلان کیتا ہے، انہاں ہی جانا ہے؟ اے شور گھٹایا جے، تھوڑا جیہا لو کرو۔ اج جنہاں دا تساں اعلان کیتا ہے، انہاں ہی جانا ہے؟ فرمایا، ہاں، انہاں ہی جانا ہے۔ تے حضور، میں نہیں جانا؟ فرمایا، توں نہیں جانا۔ نہیں، نہیں، حضور، اک دفعہ اٹھو تے اٹھ کے میرا وی اعلان کرو، میں وی جانا ہے۔ اچھا، ہن دیوانے نوں ایتھوں کوئی بندہ اٹھ کے آ کے مینوں آ گیا کہ اٹھ اوئے، کھڑا ہو کے میرا اعلان کر۔ او دیوانہ ہویا، ویکھن والے تے بندیاں نے کہنا پتہ نہیں کی ہو رہیا تے کی۔ ویکھو جی، ایہہ بندہ تے چشتی صاحب نوں وی سدھا ہو گیا۔ او دیوانہ دیوانہ ہوندا ہے۔ او کی آہندا، کنوں پیا آہندا ہے؟ تسی ویکھو آہندا، مولا حسین نوں آہندا ہے، نہیں اٹھو، اٹھ کے نا میرا اعلان کرو، میں وی جانا ہے۔ فرمایا، توں نہیں جانا، ایتھے ہی رہنا ہے۔ حضور، نہیں میں جانا ہے، تہانوں پتہ میری کنی تہاڈے نال محبت ہے، میں تے جانا ہے۔ ویسے ایہہ دسو، مینوں چھڈ کیوں چلے ہو؟ فرمایا، تیری نئی نویلی دولہن ہے، اجے تیری شادی ہویاں نوں چند ماہ گزرے نیں، تیرے سر تے تیرا باپ کوئی نہیں، تیری ماں نوں تیری ضرورت ہے، توں اوہدا سہارا ہے واحد، نہ تیرا کوئی بھرا ہے، نہ تیری کوئی بھین ہے، تے تیری بیوی، اوہدے حقوق وی توں پورے کرنے نیں، میں نہیں تینوں کھڑنا۔ آہندا، فیر واقعی تساں نہیں کھڑنا؟ فرمایا، نہیں کھڑنا۔ آہندا، چلو ٹھیک ہے، فیر تسی جاؤ، میں آپے ہی آ جاں گا۔ امام پاک نوں خیال آیا، ایہہ دیوانہ ہے، ایہنے ٹر پینا ہے۔ راہ بھل گیا، کسے ہور بندے دے ڈھائے چڑھ گیا، اوہنے غلام بنا لیا۔ عرب دا رواج ہے، لوک بندے پھڑ لین تے غلام بناندے نیں، اگوں ویچ دیندے نیں۔ ایہہ غلام بن گیا تے کی بنے گا؟ امام پاک نے اوہنوں سوال پایا، ایہنوں میں سوال پانا، ایہہ سوال وچ ہی ایتھے رہ جائے گا۔ فرمایا، گھر جا، اپنی ماں نوں پچھ، اپنی بیوی نوں پچھ، جے تیری ماں من جائے، تیری بیوی من جائے، ہاں کر دین، میں لے چلاں گا۔ او بھجا بھجا گھر آیا تے گھر آ کے، ایتھے ہی رہن دے، بڑا ٹھیک۔ بھجا بھجا گھر آیا تے گھر آ کے اپنی ماں دے قدم گھٹن لگ پیا۔ اوہدی بیوی اندر کمرے چ موجود ہے، ماں صحن وچ بیٹھی ہے۔ حضرات گرامی، او اپنی ماں دے پیر پیا گھٹدا ہے تے گھٹدیاں گھٹدیاں پتہ کی آہندا ہے؟ اے اماں، تینوں پتہ ہے نا، مینوں سب توں زیادہ محبت کیہدے نال ہے؟ ہاں پترا، مینوں پتہ ہے۔ اے ماں، میں انہاں دا ناں تہاڈی زبان چوں سننا چاہنا۔ دسو ذرا، مینوں سب توں زیادہ محبت کیہدے نال ہے؟ فرمایا، پترا، تینوں سب توں زیادہ محبت جیہڑی ہے، او مولا حسین دے نال ہے۔ آقا حسین نال تیرا پیار ہے، تیری محبت ہے۔ جی اماں، بالکل میری آقا حسین نال محبت ہے۔ ماں، فیر خبر تے ملی ہونی ہے، آقا حسین کوفے جا رہے نیں۔ ہاں بیٹا، مینوں اطلاع ملی ہے۔ اماں، انہاں غلاماں دے ناں لے وے، غلام میرے نال جان گے، لیکن میرا ناں نہیں آیا۔ میں بڑا ترلا لیا ہے۔ انہاں آکھیا، نہیں جانا، تیری بیوی تیری ماں ہے، اگر ہاں کر دین تے میں لے جاں گا، ایہہ ماں بیوی منے یا نہ منے، تسی ہاں کرو، میں چلیا جانا اے۔ اگوں ماں پتہ کی آہندی اے؟ وے پترا، تیری نئی نویلی دلہن اے، اوہدے بڑے حقوق تے ذمہ داریاں تیرے اتے نیں، توں ہی ادا کرنیاں نیں۔ تیرا باپ وی میرے سر تے کوئی نہیں، میں وی بیوہ ہاں، لیکن میں تے جیسی تیسی کر کے گزار لاں گی۔ تیری بیوی ہاں نہ کرے، میں تینوں جان دی اجازت نہیں دیاں گی۔ حضرات، اوہدی بیوی اندر پئی سندی سی، سندیاں سندیاں باہر آ گئی۔ باہر آ کے آہندی اے، جے ماں راضی اے تے فیر میں وی راضی ہاں۔ میں وی راضی ہاں، پر میری اک شرط اے۔ درد دل رکھن والیاں واسطے ایتھے گل میری شروع ہو گئی۔ علامہ ملازم حسین سعیدی صاحب، علامہ پیر سائیں محمود قادری صاحب، دیگر علماء کرام بیٹھے نیں۔ ایہہ مولانا جابر عطاری صاحب وی پورے مولوی نیں۔ ہن میری گل ذرا پوری تسی عوام الناس سمجھا جے، درد دل رکھن والے۔ اوہدی بیوی آہندی اے، میری اک شرط اے، فیر میں جان دیاں گی۔ اٹھ کے کھلو گیا ماں دی چارپائی توں۔ تیری کیہڑی شرط اے؟ بول۔ اوہنے آکھیا، ماں وی آہندی چلی جا، میں وی آہنی آں چلا جا، لیکن شرط ایہہ وے، تیرے جان توں پہلاں غریباں دے ویہڑے مالکاں دا اک پھیرا ہونا چاہیدا اے۔ اک دفعہ آقا حسین دے قدم ساڈے ویہڑے وچ لگنے چاہیدے نیں۔ جے مالک آ جان، اسی تینوں روکاں گے نہیں، توں چلا جائیں۔ میں مالکاں نال اک گل کرنی اے۔ جے توں انہاں دا غلام ایں تے اسی وی انہاں دے ہی غلام آں۔ حضرات، شاعر نے اسے واسطے بڑے کمال دی عکاسی کر کے آکھی اے، گر کوئی پوچھے بتا سنی تیرا تعارف کیا ہے، ایہو ای تعارف اے، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں، بتانا لوگو، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں، بتانا لوگو، میں گدائے در زہرا، میں گدا۔ جیہڑے ہے وہ صرف اوہ پڑھیا جے، میں گدائے، میں گدائے در زہرا، میں گدائے در زہرا ہوں، بتانا، میں گدائے ہوں، بتانا۔ حضرات گرامی، توجہ دیا جے۔ اوہ بھجا بھجا آقا حسین دے قدماں چ جا ڈگ پیا۔ بھائی آصف، اوہ دیوانہ جدوں گیا نا آقا حسین کول تے جا کے پیراں چ ڈگ، آپ نے فرمایا، اٹھ اوئے، کھڑا ہو، گل کر۔ دیوانہ اٹھیا تے آقا حسین آہندے نیں، کیوں پیا رونا ایں؟ آہندا، آقا، ادھی مہر لگ گئی اے۔ کی مطلب؟ آقا، ماں وی من گئی اے، بیوی وی من گئی اے، ہاں کر دتی اے، تے فرمایا تے پوری مہر اے۔ آہندا، نہیں آقا، میری بیوی نے آکھیا چلا جائیں، لیکن جان توں پہلاں آقا حسین دے پیر غریباں دے ویہڑے وچ لگنے چاہیدے نیں۔ اے میرے آقا، تسی میرے نال میرے گھر چلو۔ امام پاک نے فرمایا، اچھا، کسے دن چلاں گے۔ ہن اوہدی اگلی گل سنو، روندا پیا تے رو کے پتہ کی آہندا اے؟ یا حسین، کسے دن نہیں جانا، اج ہی جانا اے، ہن ہی جانا اے۔ ہیں؟ فرمایا، اچھا، دیوانہ اے، ایہنے مڑنا نہیں، چل جا، اسی تیرے مگر ہنے ہی آنے آں، توں چل، میں آیا۔ اوہ غلام گیا بھجا بھجا، جا کے اپنی بیوی نوں آہندا، صحن دی صفائی کر دے۔ صفائی ہون لگ پئی۔ آہندا، لیاؤ چٹائی کتھے وے؟ چٹائی وچھ گئی، اپنے سر توں پگ لاہ لئی، پگ لاہ کے اوہ چٹائی نوں صاف کرن لگ پیا۔ اوہ چٹائی پتہ کیوں پیا صاف کردا اے؟ اج کسے عام نے نہیں بہنا، اج رسول دے نواسے نے بہنا اے۔ حضرات توجہ دیا جے، جدوں چٹائی صاف ہو گئی، تھوڑا جیہا انتظار ہویا، ہتھ بنھ کے دروازے چ کھلوتا اے، آقا حسین آ گئے، اہلا و سہلا مرحبا دے الفاظ کہہ کے اندر لیاندا، چٹائی تے بٹھایا۔ اوہدی بیوی ماں نے سلام ادب عرض کیتا تے کھانا رکھیا، آپ نے چند لقمے تناول فرما لئے تے اوہدی بیوی بول کے آہندی، آقا، اجازت ہووے تے میں تہاڈی غلامہ اک سوال کراں؟ فرمایا، ہاں بیٹی، بیان کر۔ اوہ بول کے آہندی اے، یا حسین، ایہہ تہاڈے نال جانا چاہندا اے، اینوں لے جاؤ۔ ماں وی راضی، میں وی راضی، لیکن میری اک گزارش اے، اج تسی وعدہ کر جاؤ۔ فرمایا، کیہڑا وعدہ؟ اگوں بول کے پتہ کی آہندی اے، یا حسین، جیویں سانوں ایتھے نال رکھیا جے، ایویں قیامت والے دن وی سانوں نال ہی رکھیا جے۔ وچ جنت دے وی نال رکھیا جے۔ کائنات آلیو، ذرا توجہ دیا جے۔ آقا حسین اٹھ کے کھلو گئے، اپنے غلام دی بانہہ پھڑ لئی تے بانہہ پھڑ کے آکھیا، اوئے غلاما، جیویں تسی ایتھے میرے نال ہو، ایویں قیامت وچ وی میرے نال ہووو گے۔ میں جنت وچ کلا نہیں جانا، میں تہانوں نال ہی، نال ہی، نال ہی لے کے جانا اے۔ حضرات، جدوں غلام ہون انج دے، دیوانے ہون انج دے، مستانے ہون انج دے، عشق ہووے انج دا، پچھے نہیں رہ سکدا۔ آقا حسین نے وعدہ فرما لیا، فرمایا، بیٹی، اج حسین دا وعدہ اے، اسی جیویں ایتھے نال رکھیا اے، ایویں اگے وی اسی نال ہی رکھاں گے۔ حضرات، آقا حسین وعدہ کر کے چلے گئے۔ ہن تھوڑا جیہا ٹائم گزریا، بہو ساس دوویں بہہ گئیاں تے بہہ کے پتہ کی آہندیاں نیں، ساڈے مقدر کڈے چمکے، ساڈے بھاگ کڈے چمکے نیں، ساڈے نصیب کڈے چمکے نیں۔ اج غریباں دے ویہڑے سخیاں دا سخی آیا، اج غریباں دے ویہڑے زہرا دا لال آیا، اج غریباں دے ویہڑے علی دا شیر آیا، اج غریباں دے ویہڑے رسول دا نواسا آیا۔ اسی تے غلام آں، ساڈیاں تے جاناں وی انہاں واسطے، ساڈے اندر ایمان وی انہاں دا ہی دتا ہویا اے۔ یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے۔ الحمد اپنا تو ایماں بھی حسینی ہے، الحمد اپنا تو ایماں بھی حسینی۔